ملک بھر وچ عید الفطر مذہبی جوش و جذبے نال منائی جا رہی ہے۔ شہر شہر نماز عید دے ہزاراں چھوٹے وڈے اجتماعات ملکی سلامتی ترقی خوشحالی تے امت مسلمہ لئی دعاواں۔ وزیر اعظم شہباز شریف نے لاہور وچ نماز عید ادا کیتی۔ حمزہ شہباز تے عطا اللہ تارڑ نے بھی وزیر اعظم دے ہمراہ نماز عید ادا کیتی۔ بلاول بھٹو زرداری وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ نے لاڑکانہ وچ نماز ادا کیتی۔ گورنر کے پی فیصل کریم کنڈی نے گورنر ہاؤس پشاور وچ نماز پڑھی۔ وزیر اعلیٰ کے پی سہیل آفریدی نے خیبر وچ نماز ادا کیتی۔ سابق وزیر اعلیٰ پنجاب پرویز الہی نے گجرات وچ نماز عید ادا کیتی۔ گورنر سندھ نہال ہاشمی نے گورنر ہاؤس وچ نماز عید ادا کیتی۔ چوپال والوں اہل وطن نو عید مبارک۔ لاہور وچ بادشاہی مسجد وچ نماز عید دا وڈا اجتماع مولانا عبدالخبیر آزاد نے نماز پڑھائی۔ داتا دربار تے باغ جناح جامعہ نعیمیہ وچ بھی نماز عید ادا کیتی گئی۔ بحریہ ٹاؤن لاہور وچ حافظ طاہر اشرفی نے نماز عید پڑھائی۔ کراچی دے گرو مندر وچ مسجد کنز الایمان وچ نماز عید ادا کیتی گئی۔ 400 روڈ پشاور وچ نمازیاں دی وڈی تعداد موجود رہی۔ فضان مدینہ مسجد حیدرآباد وچ نماز عید ادا کیتی گئی۔ اسلام آباد دی فیصل مسجد وچ بھی نماز عید ادا کر دتی گئی۔ صدر مملکت آصف علی زرداری تے وزیر اعظم شہباز شریف والوں قوم نو عید الفطر دیاں مبارکاں۔ صدر مملکت آصف علی زرداری نے آکھیا اج دا مبارک دن اللہ دی خاص رحمت تے فضل دا مسر ہے۔ وزیر اعظم شہباز شریف نے آکھیا عید الفطر اثار اتحاد تے خدمت خلق دے احساس نو تازہ کر دیے۔ سانو کمزور طبقات نو خوشیاں وچ شامل کرنا چاہیے۔ وزیر داخلہ محسن نقوی نے آکھیا عید دا پرنور دن سانو صبر تقوی تے ایثار دی یاد دواوندا ہے جیڑا ماہ رمضان نے سانو عطا کیتا۔ وزرائے اعلیٰ تے گورنرز والوں بھی قوم نو عید دیاں خوشیاں دیاں مبارکاں۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز نے آکھیا عید احساس دا نہ ہے، عام بندے نو بھی خوشیاں وچ شریک کرنا چاہیے۔ پاک فوج والوں قوم نو عید الفطر دیاں مبارکاں۔ آئی ایس پی آر دے مطابق مسلح افواج تے سربراہاں والوں پاکستانی عوام لئی نیک خواہشات دا اظہار۔ فیلڈ مارشل سید عاصم منیر تے سروسز چیفز والوں قوم نو عید الفطر دیاں مبارکاں۔ آکھیا عید سانو اتحاد ہمدردی تے شکر گزاری دا سبق دیندی ہے۔ افواج پاکستان لئی عید دی اصل روح وطن دی خدمت تے دفاع ہے۔ پاکستان اس ویلے مختلف چیلنجز دا سامنا کر رہا ہے۔ افغانستان تے حوالے تو پاکستان دا موقف واضح ہے۔ وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ دا آکھنا ہے دوحہ معاہدہ افغانستان نے کیتا ہویا ہے او دا پابند ہے۔ پاکستان نو اندرونی بیرونی مسائل دا سامنا ہے۔ وزیر اعظم دا پیٹرولیم مصنوعات دیاں قیمتاں ہور نہ ودھان دا اعلان۔ قوم نال خطاب وچ شہباز شریف نے آکھیا پیٹرول دی قیمت وچ 50 تے ڈیزل دی قیمت وچ 76 روپے وعدے دی تجویز دتی گئی سی۔ تیل دیاں قیمتاں وچ وعدے دا بوجھ حکومت برداشت کرے گی۔ دوجے پاسے مٹی دے تیل دی قیمت وچ ایک واری پھر وڈا وعدہ۔ مٹی دا تیل 70 روپے 73 پیسے فی لیٹر مہنگا، نوٹیفیکیشن جاری۔ امریکہ دا مشرق وسطی وچ فوجی کارروائیاں سمیٹن دا انڈیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا آخنا ہے کہ عسکری لحاظ نال ایران ختم ہو چکیا۔ اسی اپنے مقاصد دے بڑا نیڑے پڑے ہاں۔ آپ نے ہرمز دی سیکیورٹی ہور ملکاں دی ذمہ داری ہے۔ امریکہ لوڑ پئی تا آپ نے ہرمز تے ہور ملکاں دی مدد کرے گا۔ ایران نو کسی بھی صورت جوہری صلاحیت دے نیڑے نہیں آن دواں گے۔ برطانیہ والوں کافی دیر بعد رد عمل آیا، انہاں دا رویہ یاد رکھا گے۔ امریکی صدر نے نیٹو نو بزدل قرار دتا۔ اللہ دا شکر ہے دشمن ٹوٹ چکیا ہے، ساڈا اتحاد دشمن نو جھکن تے مجبور کر دے گا۔ ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہئی دا قوم نال خطاب۔ جنگ وچ قوم نو متحد ہون دی ضرورت ہے، اسی روزے تے جہاد نو ایک نال جاری رکھیا۔ مجتبیٰ خامنہئی دی پاکستان تے افغانستان وچ ثالثی دی پیشکش۔ ایرانی سپریم لیڈر نے قوم نال خطاب وچ سارے مسلماناں نو عید دی مبارکباد دتی۔ ایران والوں اسرائیل تے میزائل حملیاں دی 69ویں لہر۔ اشدود تے حیفا ریفائنریز تے پہلی واری ملٹی نصر اللہ میزائل دا استعمال۔ حملے وچ آئل ریفائنریز تو نقصان، کئی علاقیاں وچ بجلی چلی گئی۔ ایرانی پاسداران انقلاب نے میزائل ذخیرے وچ کمی دیاں خبراں نو مسترد کر دتا۔ آکھیا میزائل دا عمل جاری ہے۔
ਤੇ ਲਾਹੌਰ ਵਿੱਚ ਕਿਤੇ ਹਲਕੀ ਤੇ ਕਿਤੇ ਤੇਜ਼ ਬਾਰਿਸ਼ ਨਾਲ ਮੌਸਮ ਖੁਸ਼ਗਵਾਰ। ਮਲਕਾ ਕੋਹਸਾਰ ਮਰੀ ਤੇ ਗਿਲਿਆਦ ਵਿੱਚ ਬਰਫ਼ਬਾਰੀ ਨਾਲ ਨਜ਼ਾਰੇ ਹਸੀਨ।